اقبال کہندا گنج ہائے ہر دو عالم را کلید تیغ ایوبیو نگاہ با یزید. اقبال کہندا دوویں جہاناں دے خزانے دیاں چابیاں مسلماناں دے ہتھاں چ آ سکدیاں، نغمے گاڑنا، نقشے داخل کرنا. کہندا نہیں نہیں، تیغ ایوبی، ہاں صلاح الدین ایوبی دی تلوار ہوے تے با یزید بستامی دی نگاہ ہوے. یا ایھا النبی حرض المومنین علی القتال. نقشے بنانے سے کچھ نہیں ہوتا، یہ پہلی فتح ہے ان کی. نقشہ داخل ہو گیا. وہ اینج نہیں ہونا، اینج ہی ہونا ہے. ہاں جی، جویں صحابہ گئے دریاواں میں چھاڑا مارے. جدو پاکستان بنن لگا تے قائد اعظم بیٹھ کے تے اقبال سارے مل کے کہندے بھئی نقشہ بنا دیو. نقشے نہ پاکستان بن جانا سی. وہ تے کم از کم 17-18 لاکھ بندے دی قربانی ہوئی. کون جیے گا تیری زلف کے سار ہونے تک. چلے ہوئے تے اس طرح تساں کیڑیاں گلاں کیڑے پاسے ٹر پے ہو. قوم نو ایویں جناب قوم نو غلط کا پاسے لانا چاہتے ہو. اینج نہیں ہونا. لڑو، جہاد دا اعلان کرو.